گندی اولاد، مزہ نہ سواد۔ ایہہ الفاظ ہن پنجابی فلم انڈسٹری دے بہت وڈے اداکار جسوندر بھلر، جیہڑے ساڈے نال اس دنیا دے وچ نہیں۔ انہاں دی ڈیتھ ہو چکی ہے اور اج انہاں دیاں رسومات، آخری رسومات اپنے مذہب دے مطابق ہو رہیاں نیں۔ میں عاطف آہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف آہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال ہاں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوکاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین، تاکہ جیہڑی اسی ویڈیو بنانا تہاڈے تک پہنچدے۔ بہت مہربانی، شکریہ۔ پنجابی انڈسٹری دا لک ٹٹ گیا۔ انڈین پنجابی انڈسٹری دے بہت وڈے اداکار، جنہاں بہت زیادہ کم کیتا پنجابی انڈسٹری دے وچ، جسوندر بھلر صاحب۔ ساڈی دعا ہے کہ اللہ پاک انہاں نوں مغفرت فرمائے۔ اس تے فتوی نہیں لا دینا، میں اپنے حساب نال گل کر رہیا۔ بہت وڈے اداکار ہن اور ہر بندے دے چہرے تے مسکراہٹ لان والے بندے ہن۔ انہاں دا کوئی ثانی نہیں، اوہ واحد ہن، نہ اوہ جیہا کوئی ماں جمنا۔ انہاں دی ہک مشہور فلم پیاریاں جٹاں دے وچ بہت مشہور کریکٹر آ انہاں دا، ایڈووکیٹ ڈھلوں صاحب۔ کالا کوٹ ایویں نہیں پایا، دھوا کے پایا۔ مختلف ڈائیلاگ ہن اس چیز دے، کالے کوٹ تے، اور اوہ بہت مشہور ہویا۔ پاکستان دے وچ اوہدے بہت چاہن والے ہن، اور اس کریکٹر دے ناں تے ہر بندہ جس کالا کوٹ پایا ہویا اور اس توں، جسوندر بھلر توں بلایا جاندا، اس ایڈووکیٹ ڈھلوں توں بلایا جاندا ہا۔ ہک دور آ اور بہت پذیرائی حاصل کیتی، بہت چاہن والے ہن پاکستان وچ اوہدے اور ہن اس وقت۔ اور جدوں پاکستان دے وچ پتہ چلیا، میں لائک جتنے لوکاں نوں پتہ چلا، سارے پریشان ہوئے نیں اور انہاں واسطے دعا کیتی۔ جسوندر بھلر صاحب 1960 دے وچ پیدا ہوئے اور فلم انڈسٹری نال جڑے رہے۔ بہت ساریاں فلماں انہاں پنجابی انڈسٹری نوں دتیاں نیں، بہت زیادہ انہاں نام کمایا۔ 1960 دے وچ پیدا ہوئے۔ کل انہاں نوں صبح صبح انہاں نوں کوئی برین the مسئلہ بنیا اور انہاں نوں موہالی دے وچ ہک ہاسپٹل دے وچ ایڈمٹ کرایا گیا۔ بعد دے وچ ڈاکٹراں نے انہاں نوں مردہ قرار دتا۔ جسوندر بھلر صاحب اللہ نوں پیارے ہو گئے۔ اسیں گپی گریوال صاحب دا ہک کلپ دیکھیا، اس توں سانوں پتہ چلیا کہ جناب جسوندر صاحب اس دنیا چ نہیں رہے۔ اسیں تھوڑی مصروفیت دی وجہ نال ویڈیو نہیں بنا سکے اور اج اسیں ہن ویڈیو بنا رہے ہاں اور انہاں نوں خراج تحسین پیش کر رہے ہاں۔ پنجابی انڈسٹری دے سرمایہ ہن، تھم ہن اور بہت وڈا نام۔ ہر اکھ نم اے، اشکبار اے اور پریشان، کیونکہ ہک انتہائی لوکاں دے چہرے تے مسکراہٹ بکھیرن والا بندہ اس دنیا توں چلا گیا۔ بڑا انہاں دا نام آ، بڑا انہاں دا نام آ، بڑے انہاں کم کیتا اور انڈسٹری نوں بڑا پروموٹ کیتا، اتے لے کے گئے۔ انہاں ناماں نے ہی انڈسٹری نوں پروموٹ کیتا، پنجابی انڈسٹری نوں۔ ساڈے کول جتنے وی لوک ہن، سارے جتنے وڈے وڈے ایکٹر نیں، سارے بہت پریشان نیں اور انہاں دے واسطے دعا گو نیں۔ جسوندر بھلر صاحب بڑیاں فلماں چ کم کیتا اور بڑیاں مسکراہٹاں وی پھیریاں نیں لوکاں دے چہریاں تے۔ اور اوہ کافی نیک انسان ہن۔ کریکٹر جیویں دا ہووے، لیکن انہاں دی اپنی جیہڑی ذات آہی، اوہ بہت اعلیٰ ہے۔ بڑے نرم مزاج ہن اور لوکاں دے واسطے دعا گو رہندے ہن، ہمیشہ دعا کردے رہندے ہن۔ اور بڑا اوہ اچھے انسان ہن، خیرات کردے رہندے ہن۔ ایہہ سارے اس دے نال اوہ جڑے ہن۔ جسوندر بھلر صاحب دی کمی کوئی وی نہیں پوری کر سکدا۔ اوہ ہک انڈسٹری دا بہت وڈا سرمایہ ہن اور بہت وڈی مثال ہن کہ زیرو توں اٹھ کے کیویں کامیاب ہوئے۔ انہاں دے بچے جوان نیں، لیکن انہاں دی کمی نہیں پوری ہو سکدی۔ موت ہر کسے نوں آنی ہے، سب نوں آنی ہے، لیکن جسوندر بھلا صاحب جتھے ٹنگ گئے گڈو، کوئی نہیں لاہ سکدا۔ یقین منو، بڑے اوکھے ہو کے ویڈیو بنائی ہے۔ اسی انہاں دے فین ہاں اور ساڈی ایہہ کوشش ہوندی ہے کہ اسی جیہڑی فلم دیکھی جسوندر بھلا صاحب دی، جسوندر سنگھ بھلا کمال انسان، ون آف the favourite, ساڈے فیورٹ ہن۔ اور جس طرح میں پہلے تہانوں دسیا کہ کالا کوٹ جس کسے پایا ہوندا، ہر بندہ ایڈووکیٹ ڈھلوں سمجھدا، اور اک جسوندر بھلا صاحب دا نام سامنے آ جاندا۔ اوہ ساڈے دلاں دے وچ ہی اور ہمیشہ رہن گے۔ ساڈی دعا ہے کہ اللہ پاک انہاں دی مغفرت فرمائے۔ مر تے ہر کسے نے جانا، لیکن کوئی موت برحق ہے، لیکن ساڈے اختیار وچ ہوندا تے اسی اپنے جیہڑے فیورٹ لوگاں نال جان نہ دیندے، لیکن موت آنی۔ ساڈی دعا ہے جسوندر بھلا واسطے، جتھے رہن خوش رہن۔ اسی چاہنا تہاڈے توں اجازت، ملنا اگلے ولاگ وچ، اس وقت تک اللہ حافظ۔ پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔